ویلکم، خوش آمدید، جی آیاں نوں اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز۔ تے اج دی کہانی دا جیہڑا عنوان اے، اوہ ہے وی وفاداری، کہ اک انسان دی وفاداری تے اک جانور دی وفاداری چ کی فرق اے۔ تے بادشاہ ہوندا اے تے اوہنوں نا کتے پالن دا بڑا شوق ہوندا اے۔ بادشاہ توں علاوہ وی کجھ تسی انسان دیکھے ہون گے جنہاں نوں طرح طرح دے نا شوق ہوندے نیں، کوئی نہ کوئی چیز جیہڑی اوہ پالن دی، یا کوئی جانور ہو گیا، یا کوئی ہتھیار رکھن دی، یا کوئی اس طرح دی مختلف، ہر بندے دا آپو اپنا شوق ہوندا اے۔ تے اسے طرح اس بادشاہ نوں شوق سی کہ اوہناں نوں کتیاں دا بڑا شوق سی، تے لہٰذا اوہنے نا ہر طرح دا کتا جیہڑا نا اپنے محل دے وچ لیاندا ہوندا اے تے اوہناں دا شوق ہوندا اے تے اوہ رکھیا ہوندا اے۔ اوہدے واسطے باقاعدہ اوہنے نوکر رکھے ہوندے نیں، نوکر چاکر جیہڑے اوہناں دی حفاظت کردے سن۔ تے اوہ کتے کوئی چھوٹے موٹے وی نہیں سن ہوندے، جنہاں نوں پنجابی دے وچ بولی کتے وی کہیا جاندا اے، یعنی کہ وڈے جیہڑے نسلی کتے ہوندے سن نا، وڈے، یعنی کہ شیر دے برابر ہی لا لو، ایہو جیہے کتے اوہنے رکھے ہوندے سن۔ تے اوہناں توں کم کی لیندا سی وی جیہڑا کوئی اوہدا دشمن ہوندا سی نا، یا کوئی وی اوہدا نوکر ہونا اے ایسا جیہدے کول کوئی غلطی ہو گئی اے، ایسی کوئی غلطی وی جیہڑی بادشاہ نوں چنگی نہیں لگی، اوہنے بھائی اس نوکر نوں یا اس خطاکار نوں جیہدے کول گناہ ہو جاندا سی یا غلطی ہو جاندی سی، چک کے تے بھائی جیہڑے اوہ کتے سی اوہناں دے اگے سٹ دیندا سی۔ اوہ کتے وی بھائی اٹھے ٹائم نا انسانی گوشت واسطے نا ترسدے رہندے سی وی کدوں ساڈے کوئی اگے انسان آوے تے اسی اوہنوں کھائیے۔ لہٰذا کسے کول غلطی ہونی تے اوہنے بھائی آپدے نوکراں نوں حکم دینا وی ایہنوں کتیاں اگے سٹ دیو۔ کتیاں اگے سٹ کے تے آپ اوہنے اوہناں دا نظارہ ویکھنا یا اوہناں دی بے بسی دا عالم ویکھنا وی انسان دے نال کی ہوندی اے۔ آپدے ولوں اوہنے اوہناں دا مزہ لینا وی ایہہ کس طرح کتے ایہناں نوں کھاندے نیں، کنی دیر چ کھاندے نیں۔ کتیاں نے بھائی کوئی منٹاں سکنٹاں چ یا دستی بھائی اوہدا کوئی ٹکا بوٹی کر کے تے بندے نوں کھا جانا۔ کی ہویا کہ وزیر جیہڑا سی نا، وزیر اوہدے نال کافی دیر توں چلن ڈیا سی۔ وزیر دے دل چ پے گئی کہ یار، ایہہ ہر بندے نوں یا ہر آپدے دشمن نوں ایہناں دے اگے سٹ دیندا اے یا جیہدے کول غلطی ہوندی اے، سٹ دیندا اے تاں پریشان ہو جاندا کہ یار، انسان غلطی دا پتلا اے۔ ہووے نا کہ کسے دن میرے کول غلطی ہو جائے تے ایہنے مینوں وی ایتھے سٹ دینا اے۔ دل چ سوچ آندی، چنگی سوچ اے وی یار، اک بندہ کسے نوں نہیں معاف کرن ڈیا، تے اوہنے مینوں کیویں معاف کرنا اے؟ لہٰذا دل چ آندی اے تے بادشاہ کول چلا جاندا، آہندا، بادشاہ سلامت، اک گل کرنا چاہنا تہاڈے نال کہ میری عمر کافی ہو گئی تہاڈے نال چلدیاں، تے میرے دل چ ڈاؤٹ اے کہ کتے میرے کول غلطی نہ کوئی ایسی ہو جاوے کہ تسی مینوں وی کتیاں دے اگے پا دیوو۔ تے مینوں لگدا کہ میری ہن عمر زیادہ ہو گئی اے تے بھلن وی لگ پیا واں، تے تہاڈی مہربانی، مینوں نا چھٹی دے دیو۔ تے لہٰذا جنی کو میری عمر رہ گئی اے نا، اوہ میں اپنے گھر جیہڑا نا سکھ نال، آرام نال جیہڑی نا زندگی بسر کراں۔ بادشاہ آہندا وی یار، تیری گل ٹھیک اے، لیکن مینوں ہالے تک تیرے چ کوئی ایہو جیہی کوئی غلطی لبھی نہیں، یا مینوں نہیں لگدا کہ تینوں ہالے میں چھٹی دیاں گا یا کوئی ایہو جیہی نوبت ہالے آئی اے۔ جدوں مینوں لگے گا نا پتہ وی واقعی تیری ہن اس تک نوبت آ گئی اے، تے میں تینوں چھٹی آپ دے دیاں گا، لہٰذا توں جا کم کر۔ سوچدا وی چنگی گل اے وی چھٹی وی لین گئے، اوہ وی نہیں ملی۔ ہن دل چ سوچ آندی اے تے جیہڑے راکھے ہوندے نیں اوہناں کتیاں دے یا اوہناں نوں کھانا وغیرہ پاندے نیں، اوہدے کول جاندا اے۔ ہن اوہ جیہڑا بندہ ہوندا اے، جیہڑا اوہناں نوں راکھا ہوندا اے یا کافی دیر توں اوہناں دی حفاظت کردا ہوندا اے، اوہناں نوں کھانا شانا جو وی اوہناں دی دیکھ بھال کردا اے، اوہنوں جا کے وزیر کہندا اے وی یار، توں انج کر، توں نا گھر چلا جا۔ میں ویکھیا وی کافی دیر ہی ہو گئی توں ایتھے ویں، تے توں گھر چلا جا تے اونی دیر نا تیرے جیہڑے ایہہ جانور یا کتے نیں نا، ایہناں دا دیکھ بھال دا جیہڑا ذمہ داری اے نا، اوہ میری اے۔ توں لہٰذا نا چھٹی کر کے تے توں گھر میل مل آ۔ اوہ انھا کی منگے دو اکھاں، اوہ اگے ہی خورے چاہندا سی کہ کوئی موقع ملے تے میں ایتھوں جاواں، کوئی آپدے گھردیاں نوں ملاں۔ تے گھردیاں نوں ملیا وی اوہنوں واہوا دیر ہو گئی سی۔ اوہ اوہدا شکریہ ادا کردا وی بھائی، تیری بڑی مہربانی کہ توں مینوں موقع دتا تے میں گھر چلا واں۔ ٹھیک اے سر۔ اوہ تے بھائی دوجی گل نہیں سندا تے اوہ جاندا جے۔ ہن وزیر کی کردا اے کہ جیہڑا ٹائم ہوندا نا کتیاں دے گوشت دا، اوہ گوشت لیا کے اوہنوں پانا، روٹی the time ہویا روٹی اوہناں نوں پانی تے پانی the time جیہڑا نا ڈیلی اوہنے انج کرنا۔ تے کتیاں نے سمجھ گئے وی یار ساڈا جیہڑا راکھا ہے یا جیہڑا ساڈا نوکر ہے یا جیہڑا ساڈی خدمت کرن ڈیا، ایہہ ہی ہن ساڈا ہے، تے اوہدے ول دھیان دین لگ پئے۔ اوہ جدوں اوہنے آنا تے اوہناں پوچھل ہلا کے یا سر ہلا کے تے اوہدا اگوں اپنی وفاداری اوہنوں ثابت کرنی تے اوہدے پیر پور چٹن لگ پینے، اوہدے اگے پچھے گھمن لگ پینا۔ تے اوہنے اوہنوں کھانا شانا پانا تے کھانا شانا پا کے تے واپس آ جانا۔ اوہ کوئی جیہڑا بندہ گیا ہوندا ہے ملن، اوہ 2-3 مہینے لا کے تے آ جاندا ہے۔ ہن اوہ آپدی سیٹ تے آ جاندا ہے، اوہناں دی دیکھ بھال کرن لگ پیندا ہے۔ وزیر صاحب جا کے فیر بادشاہ دے نال اوہدے جیہڑے کم ہوندے نیں، اوتھے اوہ کھڑا ہو جاندا ہے۔ جیہڑی گل دا ڈر ہوندا ہے وزیر نوں، اوہ اخیر ہو ہی جاندی ہے۔ کوئی ایسی غلطی اوہدے کول، غریب کول ہو جاندی ہے کہ بادشاہ صاحب جی اوہنوں معاف نہیں کردے۔ نوکراں نوں حکم دیندا وی وزیر نوں چکو تے ایہنوں کتیاں اگے جا کے پا دیو۔ اودھروں اوہناں نوں حکم دے کے تے آپ چلا جاندا ویکھن واسطے کہ میں ویکھاں وی ایہدے نال کی ہوندی ہے۔ اوہدا مزہ لین واسطے وی ایہدے نال کتے ایہنوں کی کردے نیں، کی نہیں کردے، بہہ جاندا سامنے ویکھن واسطے۔ جس ٹائم کتے چھڈدا اودھروں اوہدے اتے، کتے بھئی اوہنوں ویہندیاں سار ہی تے پوچھل ہلان لگ پیندے نیں، اوہدے آسے پاسے پھرن لگ پیندے نیں، پیر پور اوہدے چمن یا چٹن لگ پیندے نیں۔ بادشاہ ویکھ کے پریشان ہو جاندا وی یار ایہہ کی ماجرا ہے؟ اگے کدی انج دا نہیں ہویا، کوئی سین لگا انج دا۔ میں تے جدوں کیتا تے کتیاں نوں منٹاں سکنٹاں چ بندے نوں پاڑ پوڑ کے کھا پی کے پراں ماریا۔ ایہہ کی گل ہے؟ نوکراں نوں حکم دیندا وی ایہنوں کڈھ کے تے میرے سامنے لیاؤ۔ اوہنوں کڈھ کے اوہدے سامنے لیاندے، آہندا، یار ایہہ کی ماجرا ہے؟ ایہہ بجائے تینوں کھان دے، ایہہ پوچھل ہلا کے اپنی وفاداری تیرے اگے پیش کرن ڈئے نیں تے وفاداری اپنی ثابت کرن ڈئے نیں، تے کی گل ہے؟ اوہنے، بادشاہ سلامت، میں عمر لنگھ گئی میری اک حساب دی تہاڈے نال، تے میں دیکھیا جیہدے کول غلطی ہو جاندی نا، تسی اوہنوں کتیاں اگے پا دیندے جے، کہ تسی اوہدی ذرا وی اوہدی جیہڑی محنت ہے نا، اوہنوں رائیگاں کر دیندے جے۔ کوئی اوہدا احسان جیہڑا وی تسی منیا ہووے کہ یار چلو چھڈو، انسان ہے، غلطی ہو گئی، چھڈو پراں۔ اوہنے، ہر انسان نوں تسی کتیاں اگے پا دیندے جے۔ اوہنے، صرف میں 3 مہینے یا 2 مہینے ایہناں دی خدمت کیتی ہے۔ ایہناں اوہ 2-3 مہینیاں دی جیہڑی میری وفاداری یا جیہڑا میں ایہناں دی دیکھ بھال کیتی، اوہ حالے تیکر نہیں بھلے۔ تہاڈے نال میں اینی دیر توں چلن ڈیا، میری اک غلطی ہوئی ہے تے تسی اوہنوں رفع دفع نہیں کیتا، تے تسی ہن میری وفاداری دا صلہ مینوں ایہہ دتا کہ تسی مینوں کتیاں دے اگے پا دتا ہے۔ تے ایہہ اوہو ہی کتے نیں کہ جنہاں اگے میں صرف 3 مہینے یا 2 مہینے ایہناں دی خدمت کیتی، تے اوہ حالے تیکر میرا احسان جیہڑا ہے نا، اوہ حالے تیکر نہیں بھلے۔ تے بادشاہ نوں ایہہ جیہڑی گل اوہدی چنگی لگدی ہے، خوش ہوندا اوہدی اس گل توں۔ اوہنوں انعام وغیرہ دیندا تے نال ہی نا جیہڑا اوہنے کم شروع کیتا ہوندا، اوہدے توں توبہ کردا ہے وی اگانہہ توں میں کسے وی نوکر تے ایہو جیہا کم نہیں کراں گا تے بلکہ ایہہ کم ہی چھڈ دینا ہے۔ اوہنوں اک بڑا وڈا سبق جیہڑا نا وزیر دے دیندا، نصیحت اک بڑی وڈی جیہڑی اوہدے توں اوہنوں سکھن نوں مل جاندی ہے کہ انسان کوئی وی نا، اوہنوں وفاداری اپنے وچ ضرور رکھنی چاہیدی ہے۔ تے کتے جیہڑے نیں، جانور جیہڑے نیں، اوہناں نال میرے خیال چ جیہڑی وفاداری نا، اوہ نہیں بھلدے تے انسان بھل جاندے نیں۔ تے ایہہ سی اج دی ساڈی کہانی، ساڈا ٹاپک کہ مخلص ہو کے چلو، وفاداری نال چلو، تاکہ تہاڈی کنڈ پچھے وی کوئی تہاڈی صفت کرے۔ تے مینوں دیو اجازت، نیکسٹ ویڈیو وچ فیر ملاقات ہوئے گی۔ تد واسطے اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔